خدا دا واسطہ اے، مخلوط حکومت نوں نام نہ لوو، مسائل دے حل لئی اک پارٹی دی اکثریت بہت ضروری اے۔ لاہور اچ ووٹ کاسٹ کرن توں بعد میڈیا نال گفتگو کردے ہوئے نواز شریف نے کہیا اے کہ عوام گھراں توں نکلن تے ووٹ کاسٹ کرن۔ انشاءاللہ مہنگائی دا خاتمہ ہوئے گا تے لوک خوشحال زندگی بسر کر سکن گے۔ ایہی لوکاں دی تمنا اے کہ ایس خواب نوں پورا ہونا چاہیدا اے۔ اوہناں لوکاں نے آ کے ایس خواب نوں خراب کیتا، جس توں ساڈے معاشرے اچ بگاڑ پیدا ہویا۔ ایس توں قبل ٹھیک چل رہیا سی۔ ایہناں نے کہیا اے کہ ساڈے منشور اچ سب چیزاں تفصیل اچ لکھیاں گئیاں نیں۔ حقوق عوام دے دروازے تک پہنچنے چاہیدے نیں تے اسی پہنچاواں گے۔ اک سوال دے جواب تے نواز شریف نے کہیا اے کہ خدا دے واسطے مخلوط حکومت دا نام نہ لوو۔ اگر ملک نوں مسائل حل کرنا اے تے اک پارٹی نوں اکثریت ملنا بہت ضروری اے۔ اک پارٹی نوں پورا مینڈیٹ ملنا چاہیدا اے۔ ایس دا دارومدار دوسراں تے نہ ہوئے۔ مریم نواز نوں وزیر اعلیٰ پنجاب بنائے جان دے سوال تے لیگی قائد نے کہیا اے کہ مریم نواز دا رزلٹ توں بعد فیصلہ ہوئے گا تے ایہہ پارٹی فیصلہ کرے گی۔ بلاشبہ مریم دی جدوجہد اے، بہت برے وقت وچ پارٹی لئی بہت کم کیتا تے شہباز شریف دی وی بہت خدمات نیں تے ہور وی ساتھیاں دی بہت خدمات نیں۔ جیلاں کٹیاں نیں، حمزہ جیسے بچے نے وی جیلاں کٹیاں، وڈیاں نے تے جیلاں کٹیاں ہی نیں۔ اسی قربانیاں دے کے ایہہ دن ویکھ رہے آں۔ ملک بھر اچ عام انتخابات لئی پولنگ دا عمل جاری۔ ملک بھر اچ 12ویں عام انتخابات 2024 دے پولنگ دا آغاز صبح 8 وجے ہویا، جو شام 5 وجے تک بغیر کسے وقفے دے جاری رہے گی، جدکہ سیکیورٹی دے حوالے توں وی خاص انتظامات کیتے گئے نیں۔ الیکشن کمیشن دے مطابق قومی صوبائی اسمبلی دے 855 حلقاں اچ ملک بھر اچ 17,816 امیدوار حصہ لے رہے نیں، جدکہ چند حلقاں اچ وڈی سیاسی شخصیات وی مدمقابل نیں۔ الیکشن کمیشن دے اعداد و شمار دے مطابق 12,85,85,760 ووٹر حق رائے دہی استعمال کرن گے، جنہاں وچوں 25 سال تک عمر دے 2,35,18,371 نئے ووٹرز وی شامل نیں۔ ووٹ کاسٹ کرن لئی شہری نوں اصل شناختی کارڈ دے نال پولنگ سٹیشن جانا ہوئے گا، جتھے اوہ قومی تے صوبائی اسمبلی دے ممبر نوں ووٹ کاسٹ کرے گا۔ قومی لئی سبز تے صوبائی اسمبلی لئی بیلٹ پیپر دا رنگ سفید اے۔ ملک بھر اچ موبائل تے انٹرنیٹ سروس عارضی طور تے معطل کر دتی گئی۔ ملک بھر اچ موبائل سروس عارضی طور تے معطل کر دتی گئی۔ اسلام آباد، راولپنڈی دے بیشتر علاقاں اچ موبائل سگنلز بند، انٹرنیٹ the service وی متاثر۔ تمام موبائل نیٹ ورکس، 4G تے انٹرنیٹ بند کر دتا گیا۔ ترجمان وزارت داخلہ دا کہنا اے کہ ملک بھر اچ موبائل سروس نوں عارضی طور تے معطل کرن دا فیصلہ کیتا گیا اے۔ وزارت داخلہ دی جانب توں جاری بیان اچ کہیا گیا اے کہ ملک اچ دہشت گردی دے حالیہ واقعات دے نتیجے اچ قیمتی جاناں دا ضیاع ہویا اے، جدکہ امن و امان دی صورتحال نوں قائم رکھن تے ممکنہ خطرات توں نمٹن لئی حفاظتی اقدامات ناگزیر نیں۔ بلاول بھٹو زرداری دا موبائل فون سروس فوری بحال کرن دا مطالبہ۔ چیئرمین پیپلز پارٹی نے کہیا اے کہ موبائل فون توں لینڈ لائن تے وی کال نہیں کیتی جا سکدی، صرف VPN کم کر رہے نیں۔ بلاول بھٹو زرداری نے ملک بھر اچ موبائل فون سروس فوری بحال کرن دا مطالبہ کردے ہوئے کہیا اے کہ پیپلز پارٹی نوں کہیا اے کہ موبائل فون بندش تے الیکشن کمیشن تے عدالت نال رجوع کرن۔ دوسری جانب سابق سینیٹر تے قومی اسمبلی دے دو حلقاں توں آزاد امیدوار مصطفیٰ نواز کھوکھر نے موبائل فون سروس نوں پری پول ریگنگ قرار دیندے ہوئے کہیا اے کہ چیف الیکشن کمشنر دا ایہہ حال اے کہ کہہ رہے نیں کہ مینوں ٹی وی توں پتہ چلیا کہ موبائل فون سروس بند اے۔ مصطفیٰ نواز کھوکھر دا کہنا سی کہ فون سروس دا بند ہونا امیدواراں دے نال زیادتی اے، اک سیاسی جماعت لئی راستہ کھولا گیا اے۔